السلام علیکم۔ پروگرام آئے پنجابی تے چھائے پنجابی چ تہانوں جی آیاں نوں تے میں آں تہاڈی میزبان ہادیہ رشید۔ ناظرین، اج آئے آں اسی لبرٹی مارکیٹ۔ ایتھے کافی زیادہ رش ہے، جس طرح کہ تسی جاندے ہو کہ رمضان دا آخری عشرہ وی مکن والا ہے تے عید آن والی ہے۔ آؤ لوکاں نوں پچھدے آں کہ انہاں نے کی کی شے لے لئی ہے تے کی کی انہاں دی رہ گئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ میں ٹھیک ٹھاک۔ کی ناں ہے تہاڈا؟ جنید۔ ایڈے سیریس کیوں؟ سیریس۔ کی کرن آئے ہو ایتھے؟ جی؟ کی کرن آئے ہو میں کہیا ایتھے؟ ایتھے کچھ وی نہیں کرن آیا، بس واک کرن آیا۔ اچھا، واک کرن آئے ہو۔ تے واک کرن واسطے تہانوں بازار، کہ تسی رونق میلہ ویکھن آئے ہو؟ لبرٹی مارکیٹ تہانوں پتہ ہے کہ بازار توں ودھ کے اک ایسی سپاٹ ہے جتھے بندہ تھوڑا کھا پی وی سکدا ہے، تھوڑا واک۔ اچھا، تے تسی کلے آئے ہو؟ ہاں، میں کلا آیا۔ اپنی کمپنی آپ انجوائے کردے ہو؟ نہیں، میری ٹیم وی ہیگی ہے، لیکن اج اوہ تھوڑا لیٹ نیں تے میں تھوڑی اس وجہ توں۔ اچھا، اچھا، صحیح ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیندے پر نہیں ہے، اڑدا ہے، اکھاں نہیں ہے لیکن روندا ہے؟ اکھاں نہیں ہے تے روندا ہے، تے جیندے پر نہیں تے اڈدا ہے۔ ایہہ تے تسی مشکل چ پا دتا۔ نہیں، نہیں۔ ایہو جیہیاں گلاں دے بارے میں کدے نہیں۔ ہن سوچ لو۔ میں صرف سوچیا تے اپنے کم بارے سوچیا، نہیں تے کدے نہیں سوچیا ایہناں بارے۔ تے ایہناں چیزاں چ میں بہت برا واں۔ اچھا، تے کنہاں چیزاں تسی اچھے ہو؟ میں میوزیشن ہاں تے ہاں۔ اچھا، ماشاءاللہ۔ بنان دے وچ۔ سنا دیو گے سانوں فیر کچھ؟ سنا تے نہیں کچھ سکدا، لیکن گٹار وجا سکدے ہو؟ ہیں؟ گٹار وجا سکدے ہو، تسی پچھے پائی وی ہے۔ گٹار، ایہہ تسی نہ کرو، کیونکہ ڈیفینیٹلی جے میں گانا شروع کیتا تے فیر لوک جیہڑا نیں نا۔ نہیں، نہیں، تسی کوئی ہور کلام وی سنا سکدے ہو، ضروری نہیں تسی گانا ہی سناؤ سانوں۔ تسی کوئی شعر سن لو۔ چلو، چلو، مینوں تسی شعر سنا دیو۔ شعر، اک سرائیکی دا شعر ہے کہ تہانوں سرائیکی جے آندی؟ ہاں جی، ہاں جی، سمجھ آئی جاندی۔ تے میں لعل تکڑی تے تلدے ڈٹھن، میں سیانے وی گالھیں اچ بھلدے ڈٹھن۔ میں لعل تکڑی تے تلدے ڈٹھن، میں سیانے وی گالھیں اچ بھلدے ڈٹھن۔ خوشنود رل گئی تے کیہڑی گل اے، میں شاہ وی گلیاں اچ رلدے ڈٹھن۔ واہ جی واہ۔ اچھا، جیہڑا تہاڈا ہیئر سٹائل ہے، ایہدے بارے کچھ دسو گے؟ ایہہ تہاڈا نیچرل ہے یا آپ کرایا ہے؟ دس سکدا زیادہ، کیونکہ مینوں آپ نہیں پتہ۔ اچھا، تسی کرایا یا نیچرل ہے؟ ایہہ نیچرل۔ نیچرل ہے، واہ، گڈ۔ اچھا، اوہ پہیلی دا جواب تے دے دیو۔ پہیلی دا جواب تسی مینوں۔ میں دس دیاں؟ ہاں، تسی دیو۔ بادل۔ اچھا، بادل۔ بادل پر نہیں ہوندے، اڑدا ہے۔ اکھاں نہیں ہوندیاں لیکن روندا ہے۔ بارش نہیں ہوندی؟ بادل اڈدا کدوں؟ بادل اڑدا نہیں، اوہ ادھروں ادھر، ادھروں کی کردا، ٹر کے جاندا ہے۔ اڈنا جیہڑا، اڈنا لفظ اس شے واسطے استعمال کردے نیں جیہڑی شے زمین تے ہوئے تے زمین توں اڈ کے اتے جائے۔ اوہ رہندا تے اتے وے۔ تے بادل کدے زمین توں نہیں اڈیا۔ اوہ اڑدا ہے۔ ہوسٹ کو پکڑنا چاہیے اس بات کو۔ نہیں، نہیں، نہیں۔ چلو جی، بہت بہت شکریہ سر، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ کی ناں ہے تہاڈا؟ عثمان۔ کی کردے ہو عثمان؟ میں جاب کرنا۔ اچھا، ایتھے کی کرن آئے ہو اج؟ ایتھے عید دی تیاریاں کرن آیا۔ تے کی کی تیاریاں کر لئیاں نیں؟ کپڑے لے لئے نیں تے جوتے لے لئے نیں، مرداں دی ایہی تیاریاں ہوندیاں نیں۔ نہیں تے تسی چوڑیاں شوڑیاں نہیں لئیاں؟ نہیں، گھر ایسا کوئی نہیں ہیگا جیہنوں چوڑیاں۔ ہلے ضرورت نہیں پئی۔ اچھا۔ ہلے امی واسطے ضرور لینی ہے، بالکل۔ لیکن اس توں علاوہ ضرورت نہیں پئی۔ امی واسطے وی کر لئی شاپنگ، مہندی؟ اچھا، امی واسطے سادیاں چوڑیاں لئیاں نیں کہ کشمیری چوڑیاں لئیاں نیں؟ نہیں، انہاں نوں سادیاں چوڑیاں پسند نیں۔ چوڑیاں پسند۔ تے انہاں نوں کشمیری دی ہلے عادت نہیں پئی۔ اوہ اس دفعہ تے ٹرینڈ ہے اوہ۔ اگلی واری تک امی نوں وی پتہ چل جائے گا۔ پہنچ جائے گا اوہ ٹرینڈ۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی جنی ودھدی ہے، اونی گھٹدی ہے؟ ایہہ مشکل سوال ہے، لیکن جنی ودھدی ہے، اونی ہی گھٹدی ہے۔ میرا خیال ہے زندگی۔ ہاں، ایہہ ریلیٹ کرو ایہدے نال۔ کہ جنا اسی زیادہ، ساڈی عمر بڑھدی جاندی ہے۔ عمر، بیسیکلی عمر، جنی بڑھدی جاندی ہے، اتنی گھٹدی جاندی ہے۔ گھٹدی جاندی۔ اچھا، مینوں دسو، تہانوں کوئی شعر آندا ہے؟ نہیں، اس طرح دا شوق نہیں ہے، کیونکہ میرا میڈیا نال تعلق ہے تے اس طرح دا کوئی نہیں۔ کوئی نعت آندی ہوئی، نعت سنا دیو۔ اچھا، مینوں دسو، رمضان تہاڈا کیویں گزریا؟ بہت چنگا گزریا اس دفعہ تے، سچ پچھو تے یقین ہی نہیں ہو رہیا سی کہ جنی تیزی نال رمضان گزریا سی، تے اللہ دا شکر ہے کہ موسم وی اللہ تعالیٰ نے بہت چنگا کر دتا تے ہن بارش ہوئی ہے پچھلے دو دناں چ تے اوہ موسم اینا کو چنگا ہو گیا ہے۔ الحمدللہ پورا رمضان بڑا چنگا گزریا ہے تے ہن عید دی تیاریاں آ رہیاں، عید دے موسم آ رہیا اور اوہ انجوائے کر رہے نیں لوک۔ اینا پیارا موسم ہے کہ لوک پورا انجوائے کر رہے نیں اس ٹائم نوں وی۔ چلو، بہت بہت شکریہ سر، بہت شکریہ۔ بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ ٹھیک، تسی دسو؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ تہانوں پنجابی آندی ہے؟ ہاں، تھوڑی بہت۔ آندی ہے؟ چلو، اچھی بات ہے۔ کی ناں ہے تہاڈا؟ ربیعہ۔ کی کردے ہو ربیعہ؟ میں کچھ بھی نہیں کرتی۔ ویہلے رہندے ہو؟ ہاں، ویہلے۔ ایہہ تے بہت اچھا کم نہیں؟ ہاں، ویسے زیادہ اچھا ہے یہ تو۔ تے کی کردے ہو؟ ویہلے رہ کے وی کچھ نہ کچھ تے کردے ہووگے گھر۔ میں PRO services کرتی ہوں دبئی میں۔ اچھا اچھا، ماشاءاللہ۔ تے دبئیوں آئے او ایتھے عید منان؟ اچھا، تے ایتھے کی کرن آئے او اج لبرٹی؟ کچھ بھی نہیں، ابھی دوستوں کے ساتھ آئی تھی، شاپنگ تو کرنی نہیں تھی، پیسے تو تھے نہیں، میں نے کہا ایویں۔ کیوں، پیسے کیوں نہیں سی؟ کسی نے سینڈ ہی نہیں کیے کچھ۔ اچھا، تے تسی مطلب پیسیاں the wait کر رہے او، عید تے آن والی اے۔ ہاں، تو 2 دن رہ گئے، جب پیسے کوئی سینڈ کرے گا پھر شاپنگ۔ تے جے تہانوں عید دے بعد پیسے سینڈ ہوئے، فیر عید دے بعد عید مناؤ گے؟ اگلی عید۔ پریٹینڈ یہ کروں گی کہ میں نے شاپنگ تمہاری واسطے نہیں کی، تم بھیجو گے تو پھر کروں گی۔ اچھا، کنے بھیجنے نیں پیسے، ایہہ وی دس دیو۔ کوئی نہ کوئی اللہ دا بندہ تے بھیج دے گا۔ اچھا، اوہ تہاڈے کی لگدے نیں؟ کچھ بھی نہیں۔ اچھا اچھا، چلو۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی جنی ودھدی اے، اونی گھٹدی اے؟ جتنی بڑھتی ہے اتنی کم ہو جاتی ہے۔ پتہ نہیں، مجھے بالکل آئیڈیا۔ مناندے نہیں ہر سال؟ عید؟ عید نہیں۔ وہ برتھ ڈے؟ عمر۔ عمر۔ عمر، بیسیکلی۔ ہاں، عمر۔ میرے ذہن میں آ رہا۔ اچھا، تہانوں کوئی شعر آندا اے؟ شعر کچھ بھی نہیں آتا۔ سنا دیو۔ اس ٹائم تو کنڈیشن شعر والی بھی نہیں ہے۔ کیہڑی اے؟ گدڑ والی اے؟ گدڑ والی اے؟ نہیں، ویسے کوئی گدڑ گدڑ سنا دیو کوئی وی۔ میں نے چاہا اسے، اس نے چاہا کسی اور کو، خدا کرے تو جسے چاہے وہ بھی چاہے کسی اور کو۔ بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ۔ کی ناں تہاڈا؟ مصباح۔ کی کرن آئے او مصباح ایتھے؟ شاپنگ۔ کی کی شاپنگ کیتی اے؟ کافی کچھ خرید لیا یہاں پہ، بس جیولری وغیرہ ہی رہ گئی تھی، چوڑیاں رہ گئی تھی اور مہندی۔ تے لے لئی اج اوہ وی؟ ہاں جی، وہ بھی لے لی۔ اچھا، تے کی ٹرینڈ فالو کیتا اس وار تسی؟ اس دفعہ کچھ بھی نہیں، جو ریگولر ہے، شلوار قمیض اور وہی۔ کشمیری چوڑیاں لے لئیاں نا تسی؟ ہاں جی، ہاں جی، وہ تو سب سے پہلے لی ہیں اس دفعہ، اس کا زیادہ ٹرینڈ چلا ہوا ہے، وہی لی ہیں۔ صحیح ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی بغیر پراں توں اڑدی اے تے بغیر اکھاں توں روندی اے؟ دل تو نہیں؟ صحیح اے، ویسے بڑا لاجیکل آنسر دتا اے کہ دل وی اڑدا اے۔ ہاں جی۔ تے بغیر اکھاں توں روندا اے، لیکن اوہ اک ہور شے وے۔ اس کا تو نہیں پتا۔ اوہ اک دو دن، نہیں نہیں، اک دو دن پہلے وی اوہ اڑیا وی اے تے رویا وی اے، تے ہر طرف جیہڑا نا موسم اچھا ہو گیا۔ بادل۔ بادل، ویری گڈ۔ اچھا، مینوں دسو کہ کیسا لگ رہیا ایتھے بازار چ آ کے، شاپنگ کر رہے او، رونق لگی ہوئی اے؟ جی، بہت اچھا لگ رہا ہے۔ خاص طور پہ تو یہ موسم جو ہے نا، اس کی وجہ سے اللہ تعالیٰ نے بڑی مہربانی کی ہے، جس کی وجہ سے موسم بڑا اچھا ہے اور شاپنگ کرنے میں بھی مزہ آ رہا ہے اور روزے رکھنے میں بھی مزہ آ رہا ہے۔ اچھا، اپنا تھوڑا عید دے بارے دسو، عید کیویں سیلیبریٹ کردے او؟ عید گھر میں، جیسے کہ میٹھی عید ہے، گھر والوں کے ساتھ، بچوں کے ساتھ، اس کے علاوہ گیسٹ وغیرہ آ جائیں، بہن بھائیوں کے ساتھ، عید تو ایسی گزرتی ہے، میٹھی عید، آپ کو پتہ ہے میٹھے تے کی کی بناندے او عید والے دن؟ عید والے دن سوئیاں، شیر قورمہ اور اس کے علاوہ حلوہ بھی بن جاتا ہے بعض دفعہ، گاجر کا آج کل جو کہ ہے۔ مطلب تسی میٹھے توں اپنی عید دا دن سٹارٹ کردے او؟ ہاں جی، بالکل اس طرح ہی۔ تے اس توں بعد فیر مہمان آندے نیں؟ ہاں جی۔ یا تسی جاندے او، ہوندا نا لوکاں نے اوہ گیٹ ٹوگیدر رکھیا ہوندا، پہلے دن اوہدے گھر، دوسرے دن اوہدے گھر۔ ہاں، بالکل اس طرح ہی۔ تے تہاڈے گھر پہلے دن کوئی آندا اے یا دوسرے تیسرے دن آندا اے؟ پہلے دن ہی سب آتے ہیں ملنے اور تے فیر کی کی بناندے او؟ ان کے لیے پلاؤ اور اس کے علاوہ قورمہ، اس طرح کی چیزیں ہو جاتی ہیں مین۔ صحیح، تے فیر عیدی لیندے او یا دیندے او؟ عیدی بڑوں سے تو لیتے ہیں اور چھوٹوں کو دیتے ہیں۔ کنی کو عیدی دیندے او؟ پر بچہ کنی عیدی دیندے او؟ جتنی مہنگائی چل رہی ہے، 1000 کافی ہے۔ صحیح ہو گیا۔ چلو مس، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میں ٹھیک ہاں۔ کی ناں اے تہاڈا؟ میرا ناں ہے محمد عون۔ ماشاءاللہ، تہاڈا کی ناں اے؟ میرا ناں ہے جنت فاطمہ۔ تھوڑا اچی بولو۔ میرا ناں جنت فاطمہ۔ ماشاءاللہ، بہت پیارا ناں اے۔ اچھا، کی کرن آئے او ایتھے؟ عید دی شاپنگ۔ کی کی لتا اے؟ نکر شرٹ تے پینٹ شرٹ۔ تے نکر شرٹ لئی اے، ہن تے دوبارہ سردی فیر آ گئی اے، تے نکر چ ٹھنڈ نہیں لگے گی؟ نہیں، نہیں۔ لگے گی، سوچ لو، ہالے وی بدلا لو۔ نہیں لگدی۔ اچھا، اپنی فیورٹ نکر شرٹ لئی اے یا ماں بابا دی پسند نال لئی اے؟ اپنی فیورٹ۔ کس کلر دی لئی؟ وائٹ کلر کی شرٹ ہے اور بلو کلر کی نکر ہے۔ اچھا جی، تے تسی کی کی لیا؟ میں نے پینٹ شرٹ اور ٹراؤزر شرٹ۔ اچھا، ماما دی پسند نال لیا اے یا بابا دی پسند نال؟ دونوں کی طرح۔ یا اپنی پسند نال؟ دونوں کی طرح۔ اچھا، تسی چوڑیاں وی لے لئیاں نیں یا نہیں ہالے؟ نہیں، ابھی نہیں۔ کشمیری چوڑیاں نہیں لئیاں؟ نہیں لینی ابھی۔ مینوں دسو کہ عید کیویں سیلیبریٹ کردے او؟ کی کی کردے او عید والے دن؟ بہت زیادہ چیز کھاتے ہیں اور جھولے لیتے ہیں۔ اچھا، کنی عیدی ملدی اے؟ کنی کو عیدی اکٹھی ہو جاندی اے؟ عیدی کبھی گنی نہیں ہے۔ کبھی گنی نہیں ہے؟ اچھا، فیر عیدی کینوں دیندے او؟ ماں بابا نوں دیندے او یا اپنے کول رکھدے او؟ چیز کھا لیتے ہیں۔ ساری عیدی دی چیز کھا لیندے او؟ اچھا، تے ماما یا بابا کولوں کنی عیدی ملدی اے؟ 1000، 1000۔ کیندے کولوں؟ دونوں کی طرف سے 1000، 1000 دیتے ہیں۔ تے فیر اوہدی چیز کھا لیندے او؟ جی۔ تسی، تہانوں کنی عیدی ملدی اے؟ مجھے 2000۔ کیندے کیندے کولوں؟ مما سے اور بابا سے۔ اچھا، تہاڈے دوواں چوں وڈا کون اے، چھوٹا کون اے؟ میں بڑا ہوں، یہ چھوٹی۔ تے فیر تسی اوہنوں عیدی دیندے او؟ جی۔ کنی عیدی دیندے او؟ 500۔ 500، واہ جی واہ۔ کنی عیدی دیندے تہانوں؟ 500۔ تسی وی دیندے او ایہناں نوں؟ نہیں۔ نہیں؟ اچھا، مینوں دسو، اوہ کیہڑی شے وے جیہدے پر نہیں ہوندے، اڑدی اے، اکھاں نہیں ہوندیاں لیکن روندی اے؟ تہانوں پتہ؟ ہنٹ دے دیاں؟ ہنٹ دے دیاں؟ اوہ نا بارش توں ریلیٹ کردی اے۔ میں دس دیاں؟ بادل۔ بادل دے پر نہیں ہوندے نا، اڑدا اے، ہے نا؟ اکھاں نہیں ہوندیاں لیکن روندا اے۔ اچھا، مینوں دسو، تہانوں کوئی شعر آندا اے یا کوئی نعت آندی؟ نعت تے آندی ہوئے گی تہانوں؟ نعت آندی؟ چلو سنا دیو۔ ہم نے آنکھوں سے دیکھا نہیں ہے مگر، ہم نے آنکھوں سے دیکھا نہیں ہے مگر، ان کی تصویر سینے میں موجود ہے، جس نے لا کر کلام الٰہی دیا، جس نے لا کر کلام الٰہی دیا، وہ محمد مدینے میں موجود ہے۔ جزاک اللہ، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میں بالکل ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ عمارہ۔ کی کردے او عمارہ؟ میں کم کردی آں، میں میڈیا وچ کم کردی آں۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، مینوں دسو کی کرن آئے او ایتھے اج؟ میں ایتھے اپنا کم کرن آئی سی، نال نال سوچیا کہ جو تھوڑی بہت باقی شاپنگ رہ گئی ہے وہ کمپلیٹ کر لوں۔ چوڑیاں دیکھن آئی سی۔ مک گئی کڑی دی پنجابی۔ مک گئی، بس اتنی آندی تھی، لیکن کوشش کرتے ہیں۔ اچھا، جو چوڑیاں مجھے کسی کی طرف سے ملی تھی وہ مجھے پسند نہیں آئی اتنی خاص، لیکن اب میں کوشش کر رہی ہاں کہ ایتھوں کوئی چوڑیاں شوڑیاں لے جاواں۔ اچھا، کیہدے ولوں ملیاں سی جیہڑی پسند نہیں آئیاں؟ دوست ولوں ملیاں سی، اوہنے کشمیری چوڑیاں دتیاں، مینوں کشمیری چوڑیاں بہت زہر لگ رہی ہیں۔ اچھا، تہانوں پسند نہیں آئیاں؟ نہیں، مینوں بہت زہر لگی۔ جو چیز ہر ایک کو پسند ہوتی ہے وہ مجھے پسند نہیں آتی۔ اچھا، تہانوں یونیک چیز پسند اے۔ یونیک بھی نہیں، بچپن سے امی نے وہی پہنائی ہے، کانچ والی چوڑیاں اور جو دوسری چوڑیاں ہوتی ہیں۔ ہن میں اوہدی تلاش وچ ہی سی، پیسے کڈھوا لئے سی اے ٹی ایم وچوں، لیکن مینوں چوڑیاں کتوں لبھ نہیں رہیاں۔ اگر مل بھی رہی ہیں تے بہت زیادہ مہنگی ہیں۔ مہنگیاں نیں، اوہ اصل چ کشمیری چوڑیاں دی وجہ توں بہت زیادہ مہنگیاں ہو گئیاں نیں۔ کیونکہ کشمیری چوڑیاں دی ڈیمانڈ بہت ہے، دوسریاں دی ڈیمانڈ نہیں ہے۔ تے اگر اسی اوہ لین وی جانے تے اوہناں نے اوہی سیم ریٹ وچ اوہ والیاں چوڑیاں وی دے رہے آ۔ بہت مہنگائی ہو گئی، بہت زیادہ۔ اچھا، تسی سوٹ کس رنگ دا لیا اے؟ میں تن سوٹ لئے، تناں دے رنگ دسنے آ؟ تناں دے رنگ دسو۔ پہلے دن دا سوٹ جیہڑا اوہ بہت زیادہ ڈارک بلو ہے، نیوی بلو ہے، ٹھیک ہے، اوپر تھوڑا سا کم ہویا ہے۔ دوسرا جو دن کا سوٹ ہے وہ ساڑی ہے، میرون کلر کی۔ اچھا، واہ جی واہ۔ میں وی ایس عید تے ساڑی پانی سی، لیکن میری آئی نہیں۔ میں ٹائم نال ہی سلا لی۔ تیسرے دن کا سوٹ جو ہے میں ابھی کل ہی لے کر آئی تھی، وہ اس کا وہ طوطے والا رنگ ہوتا ہے نا تھوڑا تھوڑا، تھوڑا سا وہ ہے، بیچ میں وائٹ اور گلابی تھوڑا سا رنگ ہے، اچھا ہے، شرارہ ہے اور ساتھ شرٹ ہے۔ اچھا، مینوں دسو کنی کو عیدی اکٹھی ہو جاندی عید تے؟ ایس دفعہ تے نوکری ہے، ڈیوٹی لگی ہوئی ہے، تے میں اماں نوں کہہ دتا سی کہ میری عیدی لے کے رکھ دینا۔ ہو سکتا ہے اس دفعہ زیادہ ہو، کیونکہ آپ کو پتہ ہے پہلی عید باہر گزار رہی ہوں، تو وہ تھوڑا سا ترس آ جائے گا ان کو کہ بچی کو زیادہ عید دے دیں گے۔ اچھا، تے تسی عیدی دیندے وی او؟ نہیں، ابھی تک تو نہیں دی۔ ہالے دین والیاں چوں نہیں ہوئے۔ ابھی میری شادی جب ہوگی اس کے بعد دوں گی، ابھی شادی سے پہلے والا کوئی سین نہیں ہے۔ ہمیں دیں، سب دیں، باقی ہمارا دینے والا اسی اپنے ویاہ توں بعد ہی وڈے ہونا اے، اسی ہالے چھوٹے آں۔ ہاں، شادی توں بعد ہی وڈے ہوواں گے۔ اچھا، مینوں دسو کہ تہانوں کوئی شعر آندا اے؟ نہ مینوں شعر آندا، نہ مینوں گانا۔ اچھا۔ گانا اک ہی آندا اے مینوں بس، اوہی میں ہر اک نوں سنا دیندی آں۔ لیکن اسی رمضان کر رہے آں، اسی گانا وی نہیں کر سکدے۔ تھوڑا جیہا شعر شور نہیں آندا۔ مینوں ایہہ دسو، تسی ویاہ دی گل کیتی، کیسا پارٹنر ازیوم کردے او؟ کیسا لائف پارٹنر ہونا چاہیدا؟ جس طرح میں اچھی ہوں، جس طرح میں پیاری ہوں، اس طرح، مطلب پیارا بے شک نہ ہو، تھوڑا دل کا اچھا ہو، سافٹ ہو نیچر اس کی۔ اچھا، پیارا ہوئے یا امیر ہوئے؟ پیارا۔ پیارا ہوئے۔ امیر نہ ہو، کیونکہ آپ کو پتہ ہے امیروں کے نخرے بہت زیادہ آسمانوں پر ہوتے ہیں، اور آج کل کے جو امیر ہم نے دیکھا ہے، وہ رل رہے نیں۔ اوہناں دی بڈھیاں اوہناں نوں چھڈ کے چل گئیاں، اوہناں نے چھڈ دتے، ہن اوہ رل رہے نیں۔ تے ٹھیک ہے، میں نہیں چاہندی کہ میرا بندہ وی جیہڑا نا اوہ امیر ہوئے، لیکن امیر نہ ہوئے، نارمل ہوئے، مڈل کلاس ہو جیسے ہم ہیں، تو یہ ہے کہ پیار کرے، عزت کرے میری، میری فیملی کی، اور پوزیسو ہو، جو میں کہوں وہ مانے، میرے نخرے اٹھائے۔ بہت بہت شکریہ، بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھیا کہ لوکاں نے ساڈی پہیلیاں دے جواب وی دتے تے ایہدے نال نال لوک بہت زیادہ ایکسائٹڈ نیں تے اوہ اپنی عید دی تیاریاں بارے وی دس رہے نیں۔ ایتھے لاں گے اسی اک شارٹ بریک، دیکھدے رہو آئی پنجابی تے چھائے پنجابی۔ اک واری فیر تہانوں جی آیاں نوں۔ آؤ لوکاں نوں پچھنے آں کہ اوہناں نے اپنی کشمیری چوڑیاں لے لئیاں نیں یا نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ جی الحمدللہ، آپ بتائیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام زیب النساء۔ کی کرن آئے او زیب النساء ایتھے؟ میں ایتھے دوست دی شاپنگ کرن آئی آں عید دی۔ اچھا، عیدی دین آئے او اوہنوں؟ ہاں جی، عیدی۔ اچھا، تے کی کی سوچیا اے؟ سوچیا تے کشمیری چوڑیاں، اچھا، واہ جی واہ، بہت۔ تے اک دو اچھے اچھے سوٹ۔ اچھا، واہ جی واہ، ایہہ کیہو جیہی دوست اے؟ دو میریاں وی دوستاں ویکھ لین تے شرم کر لین۔ اچھا جی، یہی تہوار ہوتے ہیں جب ہم نے ایک دوسرے کو کچھ دینا ہوتا ہے، سال میں آتا ہے ایک دو مرتبہ ہی، تو ہمیں کرنا چاہیے۔ ویری گڈ، ویری گڈ۔ ایہہ بڑی جیہڑا نا کہہ لو کہ موٹیویشن اے دوستاں واسطے۔ بالکل ایسے ہی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہدے پر نہیں اے، اڑدی اے، اکھاں نہیں اے، لیکن روندی اے؟ دعا؟ نہیں، نہیں۔ کوئی ہنٹ دے دے۔ بارش توں ریلیٹ اے۔ بارش سے ریلیٹ اے۔ بادل؟ بادل، ویری گڈ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تہانوں کوئی شعر آندا اے؟ شعر؟ اپنی دوست نوں ڈیڈیکیٹ کر دیو۔ دوست کو وہ ایک ہی شعر ہے جو میں اکثر کہتی ہوں، وہ یہ ہے کہ ہم حسین ہونے کا دعویٰ تو نہیں کرتے، لیکن جسے آنکھ بھر کے دیکھ لے اسے الجھن میں ڈال دیتے ہیں۔ واہ جی واہ، کیہنوں الجھن چ پایا تسی، ایہہ وی دس دیو۔ نہیں، نہیں، کسی کو نہیں۔ ہالے الجھن چ نہیں پایا، ہالے پانا اے؟ پانا اے۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ شکر اے، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ علی حسن۔ کی کرن آئے او ایتھے؟ ایتھے شاپنگ کرن آئے سی۔ کی کی شاپنگ کیتی اے؟ فی الحال تے لیڈیز لوکاں نوں کیتی اے، اسی ہن ساڈا ٹائم آیا کرن والا۔ اچھا۔ ساڈے کول ٹائم سی۔ تے ہالے تسی اپنی شاپنگ نہیں کیتی؟ نہیں، اجے نہیں کیتی، پہلے لیڈیز والا سیگمنٹ مکا لئیے۔ اچھا۔ فیر تے کنیاں کو لیڈیز نیں؟ میرے ساتھ، میرے نال میری والدہ نیں، میری سسٹرز نیں، ساری والدہ نیں۔ اچھا، صحیح۔ تے اوہ تے ابھی لما ٹائم اے کافی۔ لما ٹائم اے، تاں ہی اسے سائیڈ تے کھلو گئے۔ صحیح ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ کیسا لگ رہیا بازار آ کے؟ اچھا ہے، لاہور کا جو انوائرنمنٹ کیسا لگ رہیا؟ لاہور دا جیہڑا بازار ہے نا، ایہہ ہر سال ہی اپنا آپ نوں ابھاردا ہے۔ اک پیرا فشاں ایلیمنٹ دیندا ہے کہ لاہوری زندہ ہے۔ تے ایہہ بازار مہنگائی ہووے نہ ہووے، لاہوری زندہ ہی رہندے نیں۔ اچھا، تسی لاہور توں نہیں او؟ لاہور سے ہی ہوں میں۔ اچھا۔ But my Punjabi is on the right side. اچھا، اچھا، صحیح ہو گیا۔ اچھا، مینوں دسو، اوہ کیہڑا کم اے جیہڑا کردا ہر کوئی اے لیکن مندا نہیں؟ گناہ۔ ہاں، گناہ وی کہہ سکدے آں، لیکن اللہ سامنے تے اسی من جانے آں نا۔ اللہ سامنے بدبختی کہ نہیں مندے۔ نہیں، نہیں، من جانے آں، میں تے من جانی آں۔ اک ہور اے، اوہ انساناں سامنے اسی نہیں مندے۔ لیکن لوکی نہیں مندے۔ اوہ لوکاں سامنے اسی نہیں مندے، نہیں، نہیں۔ جیہدے واسطے اسی معافی وی منگ لینے آں۔ غلطی۔ غلطی، ویری گڈ، غلطی۔ اچھا، مینوں دسو، تہانوں کوئی شعر آندا اے؟ ہاں جی، آندا ہے، لیکن it's in Urdu. سنا دیو، کوئی گل نہیں۔ کٹ ہی گئی جدائی بھی، کب یہ ہوا کہ مر گئے، تیرے بھی دن گزر گئے، میرے بھی دن گزر گئے۔ تو بھی کچھ اور اور ہے، میں بھی کچھ اور اور ہوں، جانے وہ تو کہاں گیا، جانے وہ ہم کدھر گئے۔ واہ جی واہ، بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ اللہ دا شکر، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی کرن آئے او ایتھے؟ بس اسی شاپنگ کرن آئے عید دی۔ اچھا، عید دیاں تیاریاں چل رہیاں نیں زوروں شور؟ انشاءاللہ عید دیاں۔ تے کنیاں کو ہو گئیاں نیں تیاریاں؟ بس جتے کپڑے تے ہو گئے نیں، باقی بیگمات دیاں تے کی کہندے، جیولریاں رہ گئیاں نیں، چوڑیاں رہ گئیاں نیں۔ ایہناں توں بغیر تے بالکل عید نہیں ہیگی۔ اوہناں دی نہیں ہیگی تے فیر تہاڈی وی نہیں ہیگی۔ ہاں جی، بالکل۔ اچھا، مینوں دسو، اوہ کیہڑی ایسی چیز اے جیہڑی کردے ہر کوئی نیں، لیکن مندا کوئی نہیں؟ گھر دے ہر کردا ہر کوئی اے، لیکن مندا نہیں۔ ہاں۔ کردا ہر کوئی اے، مندا کوئی نہیں اے۔ ہاں۔ سارے کردے نیں۔ اسی منوا وی لیندے آں۔ ہاں، اوہی، اوہی۔ کی شے وے اوہ جیہڑی منوا وی لیندے نیں؟ نہیں، مینوں نہیں پتا۔ تسی ہنٹ میں دس دیاں؟ دس دیو، چلو۔ غلطی، غلطی۔ اچھا، غلطی۔ نہیں، اوہ غلطی، غلطی کوئی نہیں مندا اپنی۔ غلطی اسی منوا لیندے آں۔ اوہی میں تہانوں کہیا وی سی کہ ہاں، اوہ وی صحیح گل اے، لیکن اوہ ہیگا کی اے جیہڑا تسی منوا لیندے او؟ اچھا، میں دساں، تہانوں کوئی شعر آندا اے؟ شعر، پنجابی شعر؟ سنا دیو۔ یا کوئی بھی شعر؟ پنجابی سنا دیو۔ تیری جیسی آنکھوں والے آتے ہیں جب ساحل پر، تو لہریں شور مچاتی ہیں، لو آج سمندر ڈوب گیا۔ واہ جی واہ، بہت شکریہ سر، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میں ٹھیک آں، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی کرن آئے او ایتھے اج؟ ایتھے ظاہری گل اے، فیر چاند رات the shopping کرن ہی آئے آں۔ اچھا۔ فیر۔ تے کنی کو عید دی تیاری ہو گئی اے؟ مکمل ہو گئی اے۔ کی کی لیا، اج کی لیا تسی؟ اج صرف جیولری لتی اے۔ اچھا، تے کشمیری چوڑیاں وی لئیاں نیں؟ اوہ تے لتے نیں چار چار سیٹ۔ اوئے ہوئے، اوہ تے سنیا بڑا مہنگا وی اے۔ ہاں، مہنگا وی ہے وے، 1500 دا دے رہے نیں، 1200 دا دے رہے نیں، بس ایسے۔ بتھیری فیر تسی سر کھپائی کیتی ہونی چار سیٹ لین واسطے۔ ہاں جی، پہلے اسی انارکلی لے کے آئے آں۔ صحیح ہو گیا۔ پراندے لتے نیں اور پہلے دن اسیں پراندے پانے نیں۔ اچھا، ماشاءاللہ، تسیں عید تے پراندے پانے نیں؟ ہاں جی۔ واہ جی واہ، ویری گڈ۔ ہاں جی۔ اچھا، تے تہاڈے عید دے کنے کو سوٹ بنائے نیں تسیں؟ تن تن بنائے نیں اسیں۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ اللہ حافظ۔ بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ، تسیں سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ فہد۔ کی کرن آئے او ایتھے؟ گھومنے پھرنے، چکر لگانے، شاپنگ کرنے۔ شاپنگ کرنے۔ تے کلے آئے شاپنگ کرن؟ نہیں، دوست آئے ہوئے ہیں ساتھ۔ اچھا، تے کر لئی شاپنگ؟ کر ہی رہے ہیں، مہنگائی اتنی ہو گئی ہے، کرنے کا دل بھی نہیں کر رہا۔ کی کی لینا؟ اک ادھا سوٹ لینا کہ بتھیری شاپنگ کرنی، کوئی چار پنج سوٹ لینے نیں؟ کرنی تے بتھیری اے، لیکن ہن جداں بجٹ ودھیا اے تے اوہدی وجہ توں ہن ہو وی نہیں رہی، اک سوٹ لین نوں دل نہیں کر رہیا۔ اچھا، تے کشمیری چوڑیاں وی لئیاں نیں تسیں کسے نہ کسے واسطے؟ نہیں، اوہ یا ہالے اپنا ای نہیں پورا ہو رہیا؟ نہیں، اپنا تے پورا ہو جائے گا، کوئی لبھے گی تے کسے نہ کسے واسطے اوہ وی لے لاں گے۔ کشمیری چوڑیاں تے میں لے لاں، دواں کیہنوں؟ اچھا۔ ایہہ وی گل اے۔ مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی ٹٹن تے آواز نہیں آندی؟ ٹٹن تے بس دل۔ دل، ویری گڈ۔ تہانوں ٹٹیا یا کسے نے توڑیا؟ اک ای واری ٹٹیا سی، اس توں بعد کسے نے لایا ای نہیں۔ اس توں بعد توبہ کر لئی؟ توبہ کر لئی۔ تے جوڑن والی کوئی نہیں آئی ہالے تک؟ جوڑنا ای نہیں چاہندے، اوہی جوڑے آ کے بس۔ اچھا، جیہدے نال ویاہ ہوئے۔ ہاں۔ تے ویاہ کدوں تک کرنا تسیں، کی پلان اے؟ ویاہ جدوں اماں کرا دے گی، اودوں کر لاں گے۔ اچھا، تہاڈا ویاہ اماں نہیں کرا رہے؟ تسیں تیار او کرن واسطے؟ ہاں، اسیں تیار آں کرن۔ اچھا، کیہو جیہی لائف پارٹنر ایزیوم کردے او کہ ایہو جیہی میری جیہڑا نا بیگم ہونی چاہیدی؟ لائل۔ لائل توں علاوہ کی اوہدے وچ اچھائی ہونی چاہیدی؟ میرے ماں پیو دی خدمت کرے، کیونکہ میں سب توں چھوٹا تے میں اکلا ای ہاں، تے فیر کوئی ہونی چاہیدی جیہڑی میرے ماں پیو دی میرے توں علاوہ خدمت کرے۔ ایہہ جیہڑے چھوٹے ہوندے نیں نا، اوہ تے بالکل ماماز بوائے ہوندے نیں۔ Mama's boy. انج ای کیوں ہوندے نیں ویسے؟ کی ایسی وجہ اے؟ توں مینوں دس دے۔ لاڈلا۔ ہاں۔ تے تد کر کے۔ اچھا، کوئی شعر ڈیڈیکیٹ کرنا چاہو گے اپنی امی نوں؟ بس میری جان اے، مینوں ویسے شعر و شاعری آندی نہیں، اوداں ای میری جان اے میری امی، ہور کجھ وی نہیں۔ اچھا، تے بچپن دا کوئی واقعہ تہانوں یاد ہوئے، تہانوں چنگی کٹ پئی سی تے کس گلوں پئی سی، اوہ شیئر کر سکدے او؟ میں بچپن توں ای نا زیادہ تر اینا مینوں شوق اے کہ میں رات دے ٹائم باہر نکلاں۔ اچھا۔ تے میرے گھر والے کہندے 10 وجے توں بعد باہر نہیں نکلنا۔ ہلے وی زیادہ ای ٹائم ہویا 10 وجے توں، لیکن 10 وجے توں بعد مینوں باہر نہیں رہن دیندے۔ اچھا، اس گلوں کٹ پئی سی؟ ہلے تک بچپن چ کٹ پیندی سی، اس توں بعد ہن کٹ نہیں پیندی۔ ہن گالاں گولاں پے کے کم ختم ہو گیا۔ روز ای پیندیاں اوہ تے۔ تے فیر اپنی امی نوں کول ڈاؤن کردے او؟ کول جا کے جپھی پا لینی اے تے کول ہو جانا اماں نے۔ ہور کجھ نہیں، اسیں لاڈلے ہیگے، لاڈلے ہون دا ایہی تے فائدہ اے کہ ہن اماں نے ہن کجھ وی نہیں کہنا۔ چلو جی، بہت شکریہ، بہت شکریہ۔ Thank you so much. جی ناظرین، جیسا کہ تسیں دیکھ سکدے او کہ لوک اس عید تے عید توں زیادہ کشمیری چوڑیاں واسطے ایکسائٹڈ نیں۔ مزید لوکاں نوں گلاں باتاں کراں گے تے اوہناں نوں جاناں گے کہ اوہناں دی عید دی تیاری کس طرح ہو رہی اے۔ ایتھے لاں گے اسیں اک شارٹ بریک۔ پروگرام وچ اک واری فیر تہانوں جی آیاں نوں۔ آؤ لوکاں نال مزید گلاں کرنے آں تے جاننے آں کہ اوہناں دی عید دی تیاری کتھوں تک پہنچی اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میں الحمدللہ ٹھیک ٹھاک، ودھیا۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام سعد۔ تہاڈا کی ناں اے؟ شہباز۔ کی کرن آئے او ایتھے؟ تے شاپنگ کرن آئے سی تے چھوٹے نے شوز لینے سی تے اوہنوں شوز دوان آئے۔ اچھا، تسیں وی چھوٹے نوں شوز دوان آئے سی؟ ہاں جی، اوہ نال ای ساڈے، اپنا بھرا اے ساڈا۔ اچھا، اچھا۔ تے تسیں کتھوں آئے جے؟ میں فرام سعودی عربیہ۔ اچھا، ماشاءاللہ۔ تے اوتھے کی کردے او؟ اوتھے ساڈا گڈیاں دا کاروبار۔ اچھا، واہ جی واہ۔ تے ہنے تسیں عید منان آئے او ایتھے؟ عید وی منانی اے تے باقی معاملات وی انجوائے، ہاں جی۔ رمضان منان آئے سی؟ رمضان، ہاں جی، الحمدللہ۔ اچھا، تے کیسا گزریا ایتھے رمضان فیر تہاڈا؟ ماشاءاللہ، بہترین، بہت اچھا رمضان۔ تے اوتھے پہلا رمضان اوتھے گزاردے او؟ نہیں، میرے تے تقریباً 20 سال ہو گئے اوتھے مینوں۔ نہیں، نہیں، اوہی کہہ رہی آں کہ اوتھے جیہڑا رمضان گزاردے او تے ایتھے گزاریا تے کنا کو فرق لگیا؟ بہت فرق اے۔ کی کی لگیا؟ اوتھے سارا کجھ آپ بنانا پیندا اے؟ ایتھے، ہاں جی، ہاں جی، خود خریدنا وی پیندا، بنانا وی پیندا۔ ایتھے ماشاءاللہ دسترخوان ریڈی۔ بس کھانا پیندا اے۔ انھی پا دے۔ ایتھے بس کھانا پیندا اے۔ کھانا پیندا، ماشاءاللہ بہت برکتاں نیں، الحمدللہ۔ صحیح، ماشاءاللہ۔ اچھا، تسیں وی اوتھوں ای آئے او؟ ہاں جی۔ بھائی دے نال ای رہندے او؟ جی، جی، میری برتھ بھی وہیں کی ہے۔ اچھا، اچھا، صحیح، ماشاءاللہ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی ٹٹ جاندی اے لیکن اوہدی آواز نہیں آندی؟ دس دیو جیہڑا ٹٹا ہویا پہلے۔ دل ای۔ دل۔ دل تہاڈا ٹٹیا ہویا؟ نہیں۔ اوہ تے کہہ رہے نیں ٹٹیا۔ توڑنا چاہ رہے آں مار مار کے۔ لیکن نہیں۔ اوہ تے کہہ رہے نیں تہاڈا ٹٹا اے۔ نہیں، ایسا کچھ نہیں ٹٹا۔ پکی گل اے؟ امی وی دیکھ رہی اے نا، گھر جا کے کٹو یا نہیں۔ اچھا، تے تہاڈا وی ٹٹا اے؟ ہاں، نہیں، میرا اوہ بیٹا اے۔ اچھا۔ میرا بیٹا اے۔ Very good, bravo. اچھا، تہاڈا بیٹا اے تے اوہ بیٹے توں پہلے ٹٹا سی؟ نہیں، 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 اوہ تے بہت جڑیا ہویا سی۔ اچھا، جڑیا تے بیٹے توں بعد مزید جڑ گیا۔ ہن ماشاءاللہ شادی نوں وی 14 سال ہو گئے۔ ہن جے ٹٹیا وی ہویا تے آپے ای پیا پیا جڑ جانا سی۔ ایتھوں جا کے ہن پتہ نہیں۔ ایہہ نہ ہوئے دل تے جڑیا اے، کوئی ہڈی پسلی ٹٹ جائے۔ نہیں، نہیں، نہیں۔ کہ نہیں؟ اوہ سودی خوراکاں کھادیاں۔ اچھا، صحیح اے۔ اچھا، کوئی شعر ڈیڈیکیٹ کرنا چاہو گے؟ نہیں۔ پردیسیاں نوں یا بس نہیں، پوئٹری دا کوئی شوق۔ کوئی اونج ای گل کہنا چاہو؟ ہاں، پردیسیاں واسطے ہے کہ جے تے تہاڈے رینج چ ہے تے کوشش کرو اپنے ملک عید مناؤ، رمضان مناؤ، باقی وقت گزر جانا اے۔ ہاں جی۔ لہٰذا تھوڑا کھا کے گزر جانا۔ جے تہاڈی رینج چ ہے، کوشش کرو اپنے قریبی جیہڑے ہے نیں اوہناں دے نال عید مناؤ۔ تے سب توں زیادہ کوشش ایہہ کرو، جے اپنے واسطے کر رہے ہو نا، تے جے تہاڈی نظر چ ہے کوئی اس طرح دا مستحق، اوہنوں نہ بھلو۔ بالکل جی، بالکل۔ ٹھیک ہے۔ بہت شکریہ۔ اپنے واسطے 10، 20 ہزار، 50 ہزار خرچہ، اوہنوں وی یاد رکھو۔ بہت شکریہ سر، بہت شکریہ، بہت اچھا لگا تہاڈے نال گل کر کے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ تہاڈا شکر اللہ۔ کی کرن آئے ہو ایتھے؟ بس ویسے ہی رونق میلہ دیکھنے آئے ہیں۔ اچھا، رونق میلہ ویکھن آئے ہو۔ عید دی تیاریاں ہو گئیاں تہاڈیاں؟ نہیں، کر رہے ہیں، گھر والے کر رہے ہیں ابھی۔ اچھا، تے تسی نہیں کر رہے اپنی عید دی تیاری؟ نہیں، ہم بھی کر لیں گے ایک دو دن پہلے، ابھی ہے۔ اچھا، ابھی بڑا ٹائم پیا ہالے، ہالے 3-4 دن پئے نیں، کر لاں گے، بہت ٹائم اے۔ اچھا، تے کی سوچیا اے، کی لینا اے اس دفعہ عید تے؟ بس شلوار قمیض لے لیں گے تو عید کی نماز پڑھیں گے۔ کیہڑے رنگ دی لینی شلوار قمیض؟ وائٹ یا بلیک لیں گے۔ صحیح اے۔ تے اوہ تاں تسی پچھلے سال والی وی پا سکدے ہو کہ نہیں؟ اوہدے چ تاں کچھ نواں نہیں ہیگا۔ سوچا تو یہ پچھلے سال والی پہن لو، لیکن وائف اور بچے نہیں مان رہے، وہ کہتے ہم نے نیا لینا۔ ویری گڈ جی، اوہ نویں لے رہے نیں، تسی وی نویں۔ اچھا، مینوں دسو سر، کنی کو عیدی دے دیندے ہو بچیاں نوں؟ بچے، میں جتنی وہ مانگیں دے دیتا ہوں۔ نہیں، اوور آل وی جیہڑے گھر مہمان آندے نیں، ظاہر اے فیر۔ ہاں، وہ منیمم کی اماؤنٹ اے، پر پرسن کی اماؤنٹ اے؟ میرے حساب 1000 بہت ہے۔ اچھا، 1000 بہت اے۔ کوئی گل نہیں، سانوں اس توں وی گھٹ ملدی۔ اچھا۔ 200-200 وی لبھ جاندا اے۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے اے جیہڑی پانی چ جا کے وی گلی نہیں ہوندی؟ پانی چ جا کے گلی نہیں ہوندی؟ بتا دیں آپ۔ میں دس دیاں، سایہ۔ سایہ، سایہ۔ ہاں جی، سایہ۔ پانی، سایہ پانی میں چلا جاتا ہے؟ ہاں، ہوندا اوہ سایہ۔ نہیں، نہیں، رہندا اوہ پانی چ تے اوہ ہوندا اے نا۔ جے اسی اپر رہواں گے، اسی سکے رہواں گے؟ اسی گلے ہو جاواں گے نا، لیکن ہاں، اسی ڈب جاواں گے۔ اچھا، تہانوں کوئی شعر آندا اے؟ شعر؟ اپنے زمانے دا کوئی سنا دیو۔ اپنے زمانے۔ میں تھوڑی آسانی کر دتی۔ میرا تو اب یہی زمانہ ہے۔ نہیں، نہیں، اوہ تہاڈا اپنے زمانے والا سناؤ۔ نہیں، وہ کوئی خاص یاد نہیں آ رہا، پہلے تو یاد۔ چلو، ساڈے زمانے والا سنا دیو کوئی۔ عید آئی، خوشیاں لائی۔ واہ جی واہ۔ بہت شکریہ سر، بہت شکریہ۔ Thank you جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ۔ نام کی اے تہاڈا؟ حج معراج یوسف۔ کتھوں آئے جے؟ گلگت سے۔ اچھا، ایتھے عید منان آئے ہو؟ نہیں، ادھر جاب کرتا ہوں۔ اچھا، جاب کردے ہو۔ تے عید منان واپس جانا نہیں گلگت؟ ایتھے عید منانی اے؟ ادھر جاب کر رہے، اس وجہ سے۔ اچھا، نہیں تے عید تے جاؤ گے اوتھے کہ نہیں؟ نہیں، ادھر تقریباً 5-6 سال سے ادھر ہی رہے۔ اچھا، ایتھے عید مناندے ہو؟ جی۔ اچھا، عید دی شاپنگ کر لئی اے؟ جی۔ کی کی لتا اے؟ شوز، کپڑے، پینٹ شرٹس وغیرہ لیے۔ تے اپنے کیہڑے شہر توں آئے ہو تسی؟ گلگت بلتستان۔ گلگت بلتستان۔ تے تسی اوتھوں نہیں شاپنگ کردے عید دی؟ کر سکتے، پر ادھر نہیں ہے نا، اس وجہ سے ادھر کر رہے ہیں۔ اچھا، اوتھے نہیں ہیگیاں چیزاں؟ چیزیں تو مل سکتی ہیں، ادھر پورا مل سکتی ہے۔ نہیں، تسی اوتھوں منگا نہیں لیندے یا شاپنگ کر نہیں آندے؟ نہیں، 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 ادھر ہی رہ رہے تو ادھر ہی شاپنگ۔ اچھا، ٹھیک ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے؟ جی۔ اوہ کیہڑی چیز اے جیہڑی پانی چ جا کے وی گلی نہیں ہوندی؟ پانی کے اندر جا کے ہاں، گلی نہیں ہوندی۔ میں دس دیاں؟ جی۔ سایہ۔ سایہ۔ ہاں۔ اچھا، مینوں ایہہ دسو، تہانوں کوئی شعر آندا اے؟ کوئی نعت آندی؟ نعت نہیں۔ چلو ٹھیک اے، بہت شکریہ۔ جی ناظرین، ایتھے لاں گے اسی اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئی پنجابی تے چھائے پنجابی۔ جی ناظرین، welcome back. آؤ لوکاں نوں پچھدے آں کہ اوہناں دی عید دی تیاری کنی کو ہو گئی اے تے کنی کو رہ گئی اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ۔ کی ناں اے تہاڈا؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ محمد احمد۔ کی کرن آئے ہو ایتھے؟ میں صاحب لوگوں کے ساتھ ڈرائیونگ کی جاب کرتا ہوں۔ اچھا، اچھا، صحیح ہو گیا۔ اچھا، عید دی شاپنگ ہو گئی تہاڈی؟ ہاں جی، الحمدللہ۔ کی کی لتا تسی؟ فی الحال تے بچیاں دے کپڑے لینے۔ اچھا۔ کنے بچے نیں تہاڈے؟ میرے تین بچے ہیں۔ تن بچے نیں۔ تے بیوی واسطے وی شاپنگ ہو گئی اے؟ ہاں جی۔ جی۔ تسی آپ کیتی اے؟ اوہناں دی سب توں پہلے، بچیاں توں وی پہلے اوہناں دی ہونی چاہیدی۔ پہلے بیوی آئی سی، فیر بچے آئے نیں۔ سب توں پہلے اوہناں دا خیال تے اس توں بعد بچیاں دا۔ اچھی گل اے، بہت اچھی گل اے۔ کامیاب مرد دی ایہی نشانی اے۔ اچھا، تے کی لتا اوہناں واسطے؟ تسی آپ کجھ شاپنگ کیتی اے کلیاں نے؟ میں کلے تے کوئی نہیں کیتی، صرف کوئی چوڑیاں، مہندی، جیولری؟ جیولری اوہناں واسطے لئی اے تے اوہ دے آیا سی۔ اچھا، صحیح ہو گیا۔ تے فیر کی تاثرات سی بیگم دے؟ بہت اچھا۔ خوش سن؟ بہت خوش سن؟ ایہہ تے نہیں کہیا، نہیں نہیں، مینوں ایہہ نہیں پسند، میں آپ جا کے لینی اے؟ کدی اوہناں نے کہیا نہیں، جو لے آؤ، اوہ کہندے نیں بہت۔ چلو جی، ویری گڈ، اچھی بیوی اے بھئی۔ اچھا، مینوں دسو کہ اوہ کیہڑی شے وے جیہدے ٹٹن دی آواز نہیں آندی؟ جیہدے ٹٹن دی آواز نہیں آندی؟ دل انسان دا ٹٹن دی آواز نہیں آندی۔ Very good. ایہہ لگدا ساری عوام دا دل ٹٹیا ہویا جنہاں نوں آواز کوئی نہیں آئی۔ اچھا، کوئی شے جنہوں دیکھو گے اوہدا اکثر ہی دل ٹٹیا ہوئے گا، چاہے نہ اوہدے روپ نوں دیکھو، نہ شکل نوں دیکھو، نہ حسن نوں دیکھو۔ اچھا، ویسے تہاڈا وی ٹٹا اے؟ مینوں لگ رہیا اے۔ سیکرٹ گلاں نہیں پچھنیاں۔ نہیں تے کی ناراض ہو جان گے بھابی؟ ایسی تے کوئی گل نہیں، ویسے گل کر رہے۔ اچھا، مطلب اوہ بھابی دے پہلے والی کوئی سٹوری اے بھابی توں؟ ہاں جی۔ ہوندا ہی اے، اوہناں نوں پتہ ہی اے کہ فیر جدوں انسان دی شادی نہیں ہوندی تے دل تے ٹٹ جاندا اے۔ بڑے معاملات ہوندے نیں۔ ہاں جی۔ اچھا، مینوں ایہہ دسو، کوئی شعر ڈیڈیکیٹ کرنا چاہو گے اپنی وائف نوں؟ روشنی چاند سے ہوتی ہے، ستاروں سے نہیں، محبت ایک سے ہوتی ہے، ہزاروں سے نہیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ طیب۔ کی کردے او طیب؟ پڑھدے او؟ جی۔ کس کلاس چ پڑھدے او؟ 7۔ تے کی کرن آئے او ایتھے؟ کلے آئے او؟ نہیں، فیملی کے ساتھ ہوں۔ اچھا، تے فیملی کتھے وے؟ اچھا، اوتھے وے۔ تے تسی ایتھے کی کر رہے او؟ میں ایسے ہی جا رہا تھا۔ اچھا، کیویں جا رہے سی؟ پانی بھرنے۔ ایہہ انج جا رہیا سی۔ اچھا، پانی بھرن جا رہے سی۔ تے فیر گھر دے اوتھے پانی اڈیکدے ہوندے نیں کہ پانی لین گیا منڈا، ہالے واپس نہیں آیا۔ اگوں منڈے نوں نہ کوئی لے گیا ہوئے۔ نہیں نہیں، ان کو ٹینشن نہیں ہوگی۔ اچھا، کیوں؟ ان کا منڈا ہوشیار ہے۔ اچھا، ان کا منڈا ہوشیار ہے۔ اچھا، چلو ہوشیار منڈے نوں اک سوال کر لینے آں۔ مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہنے پر نہیں ہیگے، اڑدا اے، اکھاں نہیں ہیگیاں لیکن روندا اے؟ یہ کیسا سوال ہے؟ ایہہ ویسا ہی سوال اے۔ میں دس دیاں؟ بادل۔ اوہدی اکھاں کھل گئیاں نیں۔ اچھا، تہانوں کوئی شعر آندا اے؟ سناؤ۔ نہ دل ہوتا، نہ دل روتا، نہ دل دل سے جدا ہوتا، نہ آپ اتنی حسین ہوتی، نہ دل آپ پہ فدا ہوتا۔ واہ جی واہ، بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میں ٹھیک، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی کرن آئے او ایتھے اج؟ اج میں ریکارڈنگ کرن آئی۔ اچھا، ریکارڈنگ کرن آئے او۔ ہاں جی۔ تے عید دیاں تیاریاں ہو گئیاں تہاڈیاں؟ عید دیاں تیاریاں کدی کڑیاں دیاں پوریاں وی ہوئیاں نیں؟ کدی وی نہیں ہوئیاں۔ کوئی چیز۔ تسی تے مینوں اج وی فل تیاری چ لگ رہے او۔ ہاں جی، میں تھوڑا جیہا تیار ہو کے آئی ہاں۔ تسی لگدا عید والا سوٹ اج ہی پا لیا کہ نہیں؟ عید والا سوٹ میں بڑا قیمتی لیا اے۔ اچھا، کنے دا لیا؟ 13,000۔ 13,000 دا، ماشاءاللہ۔ تے عید تہانوں عیدی شیدی ملن لگ پئی اے کہ نہیں ہالے؟ مل گئی۔ مل گئی؟ کچھ رہ گئی ہے۔ کچھ رہ گئی اے؟ کیہدے کولوں ملی؟ دو بڑے بھائیوں سے ملی ہے۔ اچھا جی۔ اور ماموں سے ملی ہے، ماما سے ملی ہے۔ تے اچھا، تسی عیدی دیندے وی او یا صرف لیندے او؟ نہیں، دتی وی اے، بھتیجیاں نوں دتی اے۔ اچھا، دتی اے، دے دتی اوہناں نوں ٹائم نال۔ دے دتی اے۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی ٹٹن دی آواز نہیں آندی؟ دل۔ دل۔ تہاڈا ٹٹیا؟ ایڈی ہمت کسے دی۔ تسی تے توڑیا ہوئے گا۔ توڑے بہت نیں۔ کیہدا توڑیا؟ عثمان دا دل توڑیا۔ آہو، ایہہ میں تہانوں دسدی چلاں، ایہہ ہاف سٹوری ساڈی رہ گئی سی۔ اج اللہ ولوں جیہڑا نا پوری ہون لگی اے۔ میں دسیا ہی کچھ نہیں، ہاف کیہڑی اے؟ نہیں نہیں، مینوں بیک کیمرا دسیا سی ساری سٹوری دا۔ چلو ہن تسی فرنٹ کیمرا وی دس دیو کہ باقی جیہڑا رہندا کھوندا عثمان سی، اوہ کتھے گیا؟ اوہ ہالی باہر ہی اے۔ تے تھوڑا جیہا دسو کہ اوہدے بارے کچھ سوچیا تسی اوہدے دل جوڑن واسطے یا نہیں ہالے؟ یار، یہ سوال بہت لوگ کرتے ہیں، میں لیکن اس پہ کوئی کمنٹ شمنٹ فیر وی اک ادھا کمنٹ کر کے تسی جیہڑا نا گل مکا دیو۔ مینوں بہت سارے لوکی کہندے نیں، شادی کر لو، شادی کر لو، عثمان نال شادی کر لو۔ تے میں ہالی لوکاں نوں انج ہی رکھیا ہویا۔ نہیں، عثمان نال نہیں ویاہ کرنا کہ ہالے ویاہ کرنا ہی نہیں؟ ہالی ویاہ کرنا ہی نہیں۔ مطلب عثمان امیداں تے قائم ہے۔ اتر سکدا اے پورا کہ اوہدا ویاہ تہاڈے نال ہو جائے گا۔ ہاں۔ اچھا، تے جے عثمان دا ویاہ تہاڈے نال ہو جاندا اے، تے تسی عثمان چ کیہڑی چیز بدلنا چاہو گے؟ اوہ پرفیکٹ ہے۔ پرفیکٹ اے۔ بس فیر کڑی منی پئی اے۔ ایہہ عثمان نوں جیہڑا نا ایہہ کلپ سپیشل بھیجنا اے تے اوہنوں دسنا اے کہ کڑی منی پئی اے۔ ٹھیک ہو گیا، ڈن۔ اوہدا جدوں موڈ ہوئے گا، تیاری شیاری توں اپنی پوری رکھ۔ اچھا، کوئی شعر سنانا چاہو گے؟ ہاں جی، شعر سنا دیو۔ شعر تسی اوہ سنانا اے جیہڑا تسی عثمان نوں ڈیڈیکیٹ کرنا ہوئے۔ ہن میں کتھوں لبھاں اوہ والا شعر؟ اپنے دل نوں پچھو۔ نہیں، اوہدے واسطے فیر مشکل ہو جائے، تھوڑا جیہا سیڈ ہیگا۔ اچھا، چلو سنا دیو۔ جیہدے لئی کھڑے ہوئے، اوہ یار نہیں رہیا۔ جیہدے لئی لڑدے رہے، اوہ پیار نہیں رہیا۔ ایسی سٹ وجی معصوم دل تے، ایسی سٹ وجی معصوم دل تے کہ ہن لوکاں تے اعتبار نہیں رہیا۔ واہ جی واہ، بہت بہت شکریہ، بہت شکریہ، thank you so مچ۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھیا کہ رمضان تے ہن مک چلا ہے تے عید دی آمد آمد ہے تے لوک بہت زیادہ ایکسائٹڈ نیں تے اپنی عید دی تیاریاں فل زور و شور نال کر رہے نیں۔ بہت سارے لوکاں نے کشمیری چوڑیاں دا رولا پایا تے بہت سارے لوکاں نے لے لتیاں نیں۔ امید کرنے آں تہانوں ایہہ پروگرام اچھا لگیا ہوئے گا۔ سانوں دیو اجازت، اللہ حافظ۔